السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین و سامعین کرام، آج ہم آپ کی خدمت میں پیش کر رہے ہیں بہت ہی خوبصورت کلام، پیارا کلام، محبت بھرا کلام، دل کو ٹھنڈا کر دینے والا کلام۔ سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا، اج رحمت رم جم لائی تے مکے وچ چن چڑھیا۔ بہت ہی خوبصورت کلام ہے، پیارا کلام ہے، محبت بھرا کلام ہے، دلوں کو ٹھنڈا کر دینے والا کلام ہے۔ آپ سماعت فرمائیں اور اپنے دلوں کو منور کریں۔ بہت ہی پیارا کلام ہے، تو برائے مہربانی کر کے ہمارے چینل کو لازمی سبسکرائب کر دیں، ویڈیو کو لائک کر دیں اور دوستوں کے ساتھ شیئر کر دیں تاکہ پوری انسانیت اس سے فائدہ اٹھا سکے۔ سماعت فرمائیں خوبصورت کلام۔ پست کٹ گئی شمس و قمر دی، پست کٹ گئی شمس و قمر دی، جدو جمیا شمس سمائے، گئیاں بچ تاریکیاں دھرتی تو ہویا پر انوار جہائیں، ملی انج بہار ویران چمن نو تے کتا فورن کوچ خزائیں، آیا طاہر نور ہدایت بن کے دسے ہر مندر لرزائیں، سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا، سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا، سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا، اج رحمت رحمت ملائی تے مکے وچ چن چڑھیا، تے اج رحمت رحمت ملائی تے مکے وچ چن چڑھیا، سارے جگ وچ ہوئی او جن بت وچ کعبے دے موجود ہیں، جن بت وچ کعبے دے موجود ہیں، جن بت وچ کعبے دے موجود ہیں، اج رب اگے سارے بسجود ہیں، اج رب اگے سارے بسجود ہیں، گل مطلب نے فرمائی تے مکے وچ چن چڑھیا، اور میں تے شام دیاں، میں تے شام دیاں، میں تے شام دیاں ویکھیا دیواراں نو، شام دیاں ویکھیا دیواراں نو، میں تے شام دیاں ویکھیا دیواراں نو، نالے ستراں دیاں ویکھیا قطاراں نو، نالے ستراں دیاں ویکھیا قطاراں نو، نالے ستراں دیاں ویکھیا قطاراں نو، انج لگے پئی چمک دی خدائی تے مکے وچ چن چڑھیا، سونا جمدیوں سجدے کریندا سی، او سونا جمدیوں سجدے کریندا سی، جمدیوں سجدے کریندا سی، سونا جمدیوں سجدے کریندا سی، نالے اپنے لباں نو ہلیندا سی، اپنے لباں نو ہلیندا سی، آیا امت دی منگدا رہائی تے مکے وچ چن چڑھیا، او آیا امت دی منگدا رہائی تے مکے وچ چن چڑھیا، آیا امت دی منگدا رہائی تے مکے وچ چن چڑھیا، اج رحمت رحمت ملائی تے مکے وچ چن چڑھیا، سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا، سارے جگ وچ ہوئی۔ توجہ ہے کہ کوئی نہ بھائی؟ ہے توجہ؟ اونچی کہو ذرا سبحان اللہ۔ محبوب جمع ایک عجوبہ پیش کرنا، محبوب دا موضوع پہ پیش کردا ہاں،
ایمان تازہ کر دیا ٹوٹے او ٹوٹے کنگرے محل کسرا دے کنگرے محل کسرا دے ٹوٹے کنگرے محل کسرا دے شولے بج گئے سی آتش کدا دے شولے بج گئے سی شولے بج گئے سی شولے بج گئے سی آتش کدا دے بت خانیاں دی ہو گئی تباہی تے مکے وچ چن چڑھیا طاہر جنگوی مندر کشی کردہ کے دائیاں تیب تو ہزارہ مکے چلیاں دائیاں تیب تو ہزارہ مکے چلیاں لے کے عمر دے بچے گھر بلیاں لے کے عمر دے بچے گھر بلیاں لے کے عمر دے بچے گھر بلیاں اونا دائیاں نوے خبر نہ کائی تے مکے وچ چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا اونا دائیاں نوے خبر نہ کائی تے مکے وچ چن چڑھیا اج رحمت رحمت بلائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی رشنائے تے مکے وچ چن چڑھیا سواری کتھوں لے کے آئیے حلیمہ مسکرا کے کہندی ہے دساں حال کی میں ایسی رفتار دا دساں حال کی میں ایسی رفتار دا اے کمال سارا اس دے سوار دا او دساں حال کی میں ایسی رفتار دا اے کمال سارا اس دے سوار دا اے کمال سارا اس دے سوار دا اے کمال سارا اس دے سوار دا نہیں ہور کچھ سواری بدلائی تے مکے وچ چن چڑھیا بھائی نہیں ہور کوئی سواری بدلائی تے مکے وچ چن چڑھیا تے حلیمہ کہنے لگی سواری دا کمال نہیں سواری نہیں بٹائی سوار تبدیل کر کے آئیاں اے سواری دا کمال نہیں سوار دا کمال ہے میں نا صدیق دا کمال نہیں سوار دا کمال ہے صدیق نو مقام ملیا سوار دی وجہ تو حلیمہ نو مقام ملیا سوار دی وجہ تو حلیمہ دی سواری نو مقام ملیا سوار دی وجہ تو میں حسین نو مننا محمد دی وجہ تو میں حسن نو مننا رسول دی وجہ تو میں زہرا نو مننا حسنین نو مننا شہداء نو مننا آل بیت نو مننا آل نو مننا اصحاب نو مننا ازواج نو مننا فقط محمد دی وجہ تو فقط رسول دی وجہ تو حسین نو بھی سلام کردا تے حسن نو بھی سلام کردا علی نو بھی سلام کرنا تے صدیق نو بھی مرشد سمجھدا سبحان اللہ ذرا صدیق و عمر نو بھی اپنا راہبر مندا کیونکہ انہاں دا راہبر جو محمد ہے انہاں دا راہبر جو محمد ہے اے جو تابعدار مصطفیٰ دہن میں انہاں دا تابعدار کیوں نہ بنا اگے چل سوار کون ہے حلیمہ مسکرا کے کہندی ہے چانا آمنہ دا جھولی وچ بالیا چانا آمنہ دا جھولی وچ بالیا میں تے ستڑے نصیباں نو جگا لیا میں تے ستڑے نصیباں نو جگا لیا میں تے ستڑے نصیباں نو جگا لیا آکے ہس کے حلیمہ دائی تے مکے وچ چن چڑھیا او آکے ہس کے حلیمہ دائی تے مکے وچ چن چڑھیا آکے ہس کے حلیمہ دائی تے مکے وچ چن چڑھیا آکے ہس کے حلیمہ دائی تے مکے وچ چن چڑھیا بارہ اس تمہیں دنیا دی شاہی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی رشنائے تے مکے وچ چن چڑھیا مکے وچ چن چڑھیا عرض کرنا او پیا کرنا صدیق دی قدر تے پیا کرنا اس وقت کہنے لگا او ویکھے معجزے سب نے آقا دے ویکھے معجزے سب نے آقا دے تدو کلمہ حضور دا پڑھیا من معجزے فقط صدیق
دوزخ سڑیا کرنا صدیق دی قدر تے نالے عمر عثمان حیدر تے نالے عمر عثمان حیدر تے اسی آقا دے صحابہ دے سپاہی تے مکے وچ چن چڑھے اسی آقا دے سپاہیاں دے سپاہی تے مکے وچ چن چڑھیا اسی آقا دے سپاہیاں دے سپاہی تے مکے وچ چن چڑھیا اسی آقا دے سپاہیاں دے سپاہی تے مکے وچ چن اجر احمد رحمت ملائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی رسنائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی رسنائی من عمر نو عمر دراز ہوئی چن چڑھیا سارے جگ ہوئی آخر پردان وقت زیادہ ہو گیا جل مقام ایمان کا رکھنا اچھی کو ذرا سبحان اللہ ہائے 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 مکی او مکی کفر جے حالت دی رات ہے مکی او مکی مکی کفر جے حالت دی رات ہے آئی طاہر محمد دی ذات ہے آئی طاہر محمد دی ذات ہے آئی طاہر محمد دی ذات ہے شمع جس میں توحید دی جلائی تے مکے چن چڑھیا شمع جس میں توحید دی جلائی تے مکے وچ چن چڑھیا شمع جس نے توحید دی جلائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی لائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا اجر احمد رحمت ملائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن